في القربى صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله تمامی احباب پڑھ لو الصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا مکین قلوب المؤمنین ازلوں پاک گرانہ علی دے بچیاں دا ازلوں پاک گرانہ علی دے بچیاں دا وکھرا جگ تو نانا علی دے بچیاں دا ازلوں پاک گرانہ علی دے بچیاں دا وکھرا جگ تو نانا علی دے بچیاں دا دنیا پئی خیرات انہاں دی کھاندیے خیرات انہاں دی کھاندیے جگ تے دانا دانا علی دے بچیاں دا جگ تے دانا دانا علی دے بچیاں دا وکھرا جگ تو نانا علی دے بچیاں دا لکھاں یار مبارک تینوں رب دیندا اے تینوں رب دیندا اے میں تے صدقہ کھانا علی دے بچیاں دا وکھرا جگ تو نانا علی دے بچیاں دا حمد و صلاۃ و بعد میرے واجب الاحترام بزرگوں دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ بے نیاز مولا دی بے کس پناہ دے اندر عاجزانہ فریاد ہے اللہ جل مجدہ بندہ نچیز دے دل دماغ اور زبان نگاہ نو غلطی خطا تو محفوظ فرمائے حق بولن دی حق سنن دی حق تے جین دی حق تے مرن دی توفیق عطا فرمائے حضرات محترم اج دے جمعۃ المبارک دے خطبے دا عنوان اور موضوع
اس دا نام ہے عظمت اہل بیت اطہار رضوان اللہ علیہم اجمعین۔ چونکہ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ کل آپ دی ولادت دا دن سی، اسے دی مناسبت دے نال میں چند ایک باتاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم آپ دی آل دی عظمت دے حوالے نال تواڈے گوش گزار کرنیاں نے۔ دعائے اللہ تبارک و تعالی انہاں گلاں دے اُتے مینوں بھی عمل کرن دی توفیق عطا فرمائے اور سانوں ساریاں نوں سن سنا کے اس دے اُتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی نے اپنی لا ریب کتاب دے اندر ارشاد فرمایا، پنجیاں پارہ سورت شورا آیت نمبر 23 اس دا ایک حصہ جو خطبے دے اندر میں تلاوت دا شرف حاصل کیتا، اللہ تعالیٰ نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ، اے محبوب انہاں لوگاں نوں فرما دیو لا اسألکم، میں تواڈے کولوں سوال نہیں کردا، میں تواڈے کولوں سوال نہیں کردا اجرن کسے بھی اجر دا، کسے بھی معاوضے دا، لیکن ایک بات ہے الا المودۃ فی القربا، میری آل دے نال پیار کریا جائے، میری آل نال پیار کریا جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم جدوں مدینہ منورہ دے اندر ہجرت فرما کے چلے گئے، چونکہ سرکار دے اخراجات کافی سن اور بظاہر ذریعہ آمدن کوئی نہیں سی، ازواج مطہرات دے اخراجات، پھر باہروں وفود آنے، وفد آنے، لوگاں دے مہمان آنے، تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دین اسلام دی جو ذمہ داری سی، یہ بہت بڑی محنت سی۔ اصل ساڑے لوگاں دے اندر ایک چیز ہوندی ہے، بلا وجہ بدگمانی دا اسی شکار ہو جانے ہیں۔ دین اسلام دے نال جڑے لوگ اٹیچ نے، انہاں دے حوالے نال خاص کر کے اسی ویکھنے ہیں جی ایک پیر صاحب نے، اللہ تعالیٰ نے انہوں نے نوازیا، چنگی گڈی دے دیتی، انہوں دا پہناوا اچھا ہوئے، تے اسی ایویں ویلے بہ کے نا یہ کردے کی نے جی، پیر کردے کی نے؟ میں کہا جی پھر انج کر بھی پیر صاحب نو پھڑ کے تے کتے نوکری لوا لے، مولوی صاحب دے والے نال جی مولوی صاحب ڈیوٹی کی کر دے، مولوی صاحب نو پھڑ کے کسی نے بندہ دیہڑی تے رکھ دے، کسی مستریاں دے نال لا دے۔ دین اسلام اگر کوئی بندہ سارا دن محنت مزدوری کرتا ہے، رات نو آ کے کدی بھی دین اسلام دی قرآن و حدیث دے اندر ریسرچ نہیں کر سکتا۔ یہی وجہ سی کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آپ نے اپنے دورہ خلافت دے اندر جڑے ائمہ حضرات سن انہاں دیاں تنخواہاں مقرر فرمائیاں سن، اور
آپ نے جڑی تنخواہ مقرر کیتی سی امام مسجد دی وہ کی سی؟ اس وقت علاقے دے گورنر دی جڑی تنخواہ ہوندی سی نا، علاقے دے گورنر دی اونی تنخواہ امام مسجد دی سی. توجہ ہے؟ اور جڑا خطیب ہوندا سی، عالم دین ہوندا سی، جن نے لوگاں نو دین دسنا ہے، اسلام دسنا ہے، اور 8 دن تو بعد صرف جمعہ پڑھانا ہے، اس خطیب دی تنخواہ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دورہ خلافت دے اندر گورنر نالوں بھی زیادہ ہوندی سی. گورنر نالوں بھی انہیں یہ نہیں دیکھیا کہ کردہ کی ہے، یہ تو 8 دن بعد جمعہ ہی پڑھانا ہے سب تے تنخواہ جی گورنر نالوں بھی زیادہ، نہ سانو 5 نمازاں پڑھاؤندا ہے، نہ ساڈے ختم پڑھدا ہے. آپ نے ان دا علم ویکھیا ہے کہ جدو اینو اسی ادھروں اسودہ کر داں گے نا، اینو فارغ کر داں گے، پریشانیاں نہیں ہون گیاں معاشی، تو پھر اے دین پڑھے گا بھی صحیح طریقے نال تے سانو دسے گا بھی صحیح طریقے نال. تسی اج دی صورتحال ویکھ لو کہ ایک بندہ عالم دین جدوں تخصص فی الفقہ کردا ہے نا، جنوں اسی مفتی دا کورس آکھنے ہیں، تو اے دینی لحاظ نال بھی بڑا اعلیٰ مقام ہے اور دنیاوی لحاظ نال بھی بڑا اعلیٰ مقام ہے. ایک بندہ عالم دین جن نے پہلے حفظ کیتا، پھر قرات دا کورس کیتا، پھر 8 سال لا کے انہیں درس نظامی مکمل کیتا، پھر جناب 2 سال لا کے انہیں تخصص کیتا، مفتی دا کورس کیتا، تو ایک پاسے اے بندہ ہے جڑا مفتی ہے، ایک پاسے پی ایچ ڈی بندہ کر رہا ہے. ان پی ایچ ڈی جس بندے نے کیتی، وہ اگر کالج یونیورسٹی دے اندر جاندہ ہے، اتھے جا کے لیکچرار دی ڈیوٹی دے فرائض سر انجام دیندہ ہے، تو ان دی تنخواہ تقریباً 2.25 لاکھ روپیہ رکھے. کنی؟ 2.25 لاکھ. اور جس بندے نے حفظ کیتا، قرآن مکمل اپنے سینے دے اندر سمو لیا، پھر قرات سکھی، پھر عالم دین بنیا، پھر وہ مفتی بنیا، اس بندے نو اسی کی کرنے ہیں کہ اس بندے نو گل گل دا حساب دینا پہنا. ہاں جی، اگر انہوں اللہ تعالیٰ نے آسانی عطا فرما دیتی، ان دے کول گڈی آ گئی تے اسی ان دی ہاتھ پیاں کھچ لینا بھی یہ بابا پھٹ گیا ہے. مطلب حقیقت ہے ساڑھے معاشرے دی، 1 یا 2 تھاواں دی بات نہیں، ساڑھا پورا معاشرہ اس چیز دا شکار ہے. اگر وہ روٹی چنگی کھا رہا ہے تو اساں حساب لانا ہے بھی یہ پتہ کرو کتے نے کوئی مسجد دی صف نہ ویچ دیتی ہوئے، کوئی مسجد دا سیمٹ نہ ویچ دیتا ہوئے، اور پھر اسی انہوں جو چیزاں دینیاں نے ان دا حساب لیا جائے گا تیرے کولوں بھی کل نو پا پوریاں کر کے جانیں گے ساڑھے کو. اور ان دا نقصان پتہ کی ہے؟ ان دا بہت بڑا نقصان ہے، سانو آج ان دی سمجھ نہیں آ رہی. میرا ایک مضمون ہے، وہ لکھیا تے ہے، میں کمپوز کیتا ہے، لیکن علیہ وہ منظر عام تے نہیں آیا، انشاءاللہ تعالیٰ آ جائے گا کسی وقت، کہ اگر یہ دنیا مولوی تو خالی ہو جائے تو ان دا حال کی ہوئے گا. اگر یہ دنیا مولوی تو خالی ہو جائے، علماء تو خالی ہو جائے، چونکہ اسی علماء نو بڑی نفرت دی اور حقارت دی نظر نال ویکھنے ہیں، انہاں دے اساسیاں تے ساڈی نظر ہے، انہاں دی آمدن تے ساڈی نظر ہے، اخراجات تے نظر نہیں. آمدن تے یہ جناب کتھوں پیسے آ رہے ہیں، کیویں کر کے آ رہے ہیں، یہ ساڈے نال کپڑے چنگے پاؤندا ہے، ساڈے نال اندا رہن سہن اچھا ہے. ان دا نقصان ہے آ کہ پھر لوگ دین تو دور ہو جاندے ہیں، دین سکھ دے نہیں. ایک خاندان دے اندر 9 بھائی نے اور 9 دے 9 عالم دین سن، 9 دے 9 عالم دین سن، لیکن انہاں دی اولاد وچوں ایک بندہ بھی عالم دین نہیں بنیا. اور اس تو بڑی بدبختی ساڑھے واسطے کی ہو سکتی؟ انہاں دی اولاد وچوں کوئی کوریا دے اندر ہے، کوئی جناب امریکہ دے اندر ہے، کوئی کسے ملک دے اندر پیسے کما رہا ہے، کوئی کسے ملک دے اندر پیسہ کما رہا ہے. کیوں؟ انہاں کہا جی تواڈے نال جو ہو رہا ہے ساڈے نال بھی تے کل نوں وہی ہونا ہے.
تو بہتر نہیں کہ اسی اس لائن جی نہ وڑیے، اسی پیسہ کمائیے، اور جس وقت ہر بندہ اور ایک گروہ جڑا ہے علماء دا اتنا مطلب ایک اہم چیز ہے کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا کہ تانوں دی انی لوڑ ہے، تانوں دی ضرورت ہے کہ ایک پنڈ ایک علاقے دے لوگاں تے لازم ہے وہ کٹھے ہو جان، پیسہ جمع کرن، مال کٹھا کر کے ایک بندہ تیار کرن، انہوں بھیجن جا کے علم دین حاصل کرے، اور علم دین حاصل کر کے خرچہ اے لوگ کرن، محلے دے لوگ، علاقے دے لوگ کرن، انہوں پڑھان، انہوں علم دین سکھان، انہوں پورا عالم بنا کے پھر واپس اپنے علاقے دے اندر ہوئے تے آکے تو انہوں اللہ دو ڈرائے۔ فرمایا اے علاقے والیاں دی ذمہ داری ہے، اور ساڈا حال کی ہے اسی خود غور کر لئیے۔ تو صحابہ کرام علیہم الرضوان جڑے سن وہ سب ادراک سن، وہ جاندے سن کہ سرکار 24 گھنٹے ساڈی رہنمائی کر دے نے، جدوں سانوں کوئی مسئلہ درپیش ہوندا سرکار دی بارگاہ دے اندر چلے جاندے ہیں، دینی بھی رہنمائی فرما رہے نے، دنیاوی بھی رہنمائی فرما رہے نے۔ تو صحابہ نے اکٹھے ہو کے مشورہ کیتا بھی یار سرکار دا بظاہر کوئی آمدن دا ذریعہ نہیں ہے، تے آپاں کو پیسے کٹھے کر کے نا تے اے جڑا مال ہے اساں مسجد واسطے نہیں دینا، یا اے جناب اساں کو اصحاب صفہ واسطے نہیں دینا، اے سرکار دے پرسنلی خرچے واسطے دینا ہے۔ پیسہ کٹھا ہو گیا، پیسے جمع ہو گئے، جو جمع ہو گئے نا تو ہن سوال پیدا ہویا بھی لے کے کون جائے گا سرکار دی بارگاہ میں؟ تو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے چاچا جانوں نہ تیار کیتا بھی سیانے بندے ہو، بزرگ ہو تے تہاڈی سرکار مڑن گے بھی نہیں، انہاں نوں دے کے بھیج دیتا۔ آپ در مصطفیٰ تے گئے، جا کے دروازہ کھڑکایا تو سرکار جدوں ملے نا تے دسیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی ساڈی دینی بھی رہنمائی فرماؤندے ہو، دنیاوی بھی رہنمائی فرماؤندے ہو، تے تواڈے جان نثار صحابہ نے ایک کچھ تھوڑا جہا تحفہ تواڈے واسطے بھیجیا ہے، یا رسول اللہ انہوں قبول فرما لو۔ اس تو قبل کہ سرکار کچھ بول دے اللہ تعالیٰ نے فرمایا جبریل میرے محبوب دی بارگاہ دے اندر چلا جا۔ سرکار دی بارگاہ دے اندر حاضر ہو گئے، عرض کیتی یا رسول اللہ اللہ تعالیٰ دا سلام ہے تے نال اے حکم آ گیا ہے، صحابہ نو کٹھا کر کے ذرا اعلان کر دیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم آپ نے اعلان کروا دیتا، فرمایا اعلان کر دیو سارے صحابہ کٹھے ہو جاون۔ جدو اعلان ہویا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی آ گئے نے، حضرت عمر پاک رضی اللہ تعالی عنہ بھی آ گئے، حضرت عثمان غنی مولا علی، حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہم اجمعین سارے صحابہ آ گئے۔ جدو آ کے سرکار دی بارگاہ دے اندر جمع ہو گئے نے، نالے سرکار دا دیدار کر دینے، نالے جناب جو اونا دی وجدانی کیفیت بنی حضرت پیر باہو رحمت اللہ تعالی علیہ نے جناب ترجمانی کی تی فرماؤں دینے، اے تن میرا او ہووے تے میں مرشد ویخنا رجاں لولو دے مڈ لکھ چشمہ تے ایک کھولا تے ایک کجاں اتنا ڈٹھیا
صبر نہ آوے تے میں ہور کدے ول پجاں مرشد دا دیدار ہے باہو تے مینو لکھ کروڑا ہزار اللہ تعالیٰ نے فرمایا سونے اعلان فرما دیو عرض کیتی مولا میں کی اعلان کرا فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا سونے اعلان کر دیو میں جیڑا تہانو دین دسیا ہے میں تہانو تبلیغ کیتی ہے طائف دے میدان دے اندر میں پتھر کھا دے مینو لوگاں نے گالاں کڈیاں مینو جناب مینے دیتے تانے مارے پتھر مارے میں سارا کچھ سہ لیا انہاں دا معاوضہ نہیں مانگدا انہاں میں اجر دا سوال نہیں کردا تہانو جہنم دے گڑے تو ہٹا کے جنت والے رات ٹوریا اندہ میں اجر دا سوال نہیں کردا لیکن ایک گل یاد رکھیا جے یا رسول اللہ او کیڑی گل فرمایا الا المودۃ فی القربى فرمایا لوگو میری آل نال پیار کریا جے ہاتھ بن کے صحابہ عرض کیتی کملی والے آل ہے کیڑی او کیڑے لوگ نے جنہاں نال اساں پیار کرنے جنہاں نال پیار کرن دا اللہ حکم پیا دیتا ہے فرمایا مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ تے فرمایا میری لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا تے فرمایا امام حسن تے امام حسین ہن مسلمانوں غور کریا جے ہن سید کون ہوندا ہے سید کون مولا علی دی جناب 18 بیٹے نے لیکن 18 بیٹیاں دی اولاد نو سید نہیں کیا جاوے گا حضرت پیر باہو رحمت اللہ تعالی علیہ جنگ دے اندر ڈیرا لایا انہاں دے دربار تے چلے جاؤ جا کے جناب وظیفہ کرو وظیفہ کر کے نچنی جمعرات اے دیدار کرا دین تے پوچھو عرض کرو حضور دسو تسی کندی اولاد ہو حضرت سلطان باؤ فرمان گے میں مولا علی دی اولاد ہاں پھر پوچھیا جے حضور کیا سید ہو کہن گے نہیں میں سید نہیں میں اوانا یہ جناب ہیں مولا علی دی اولاد لیکن سید نہیں جیڑے علی اپنے آپ نو اخواؤں دینے ہیں مولا علی دی اولاد لیکن سید نہیں جناب آپ دے 18 بیٹیاں دی اولاد چلی لیکن سید نہیں سید ہون واسطے خالی مولا علی دی اولاد ہونا ضروری نہیں مولا علی دی نسبت بھی ضروری ہے نال سیدہ فاطمہ دی اولاد ہونا بھی ضروری ہے ہن جناب سید ہو بنے گا جنہوں نسبت میرے آقا دی لخت جگر نہ لوے عرض کیتی مولا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اسی اینا نال پیار کرانگے سانو انعام کی ملے گا
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک مسلمان غور کر، حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ تعالی علیہ نے آپ نے جناب اپنی کتاب دے اندر بیان فرمائی، حضرت امام ترمذی رحمت اللہ تعالی علیہ نے ترمذی شریف دے اندر بیان فرمائی، اور میرے سامنے کتاب پئی ہے نور الابصار فی مناقب علی النبی المختار فی مناقب آل النبی المختار، حضرت علامہ مومن شبلنجی رحمت اللہ تعالی علیہ دی کتاب پہلی جلد دے اندر حدیث پاک موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ جیڑا میری آل نال پیار کرے گا، مولا علی نال پیار کرے، سیدہ فاطمہ تو زہرا دی غلامی اختیار کرے، امام حسن تے امام حسین نال پیار کرے، رب تعالیٰ انہوں انعام کی دے گا۔ فرمایا جیڑا کائنات اندر زمین دے اندر جناب اس دنیا دے اندر میری آل نال پیار کرے گا، کل قیامت والے دن وہ اوتھے ہی ہوئے گا جتھے اسی ہوواں گے۔ اور آپ نے فرمایا مسلمانوں جیڑا میری آل نال ایک دن پیار کرے، ایک دن میری آل نال پیار کرے، رب تعالیٰ ایک دن پیار کرن دا صلہ کی عطا فرماوے گا۔ فرمایا ایک سال اللہ تعالیٰ ایک سال دی عبادت دا ثواب عطا فرماوے گا۔ اس تو اگے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا من مات علی حب آل محمد مات تائبا، فرمایا جیڑا بندہ میری آل دی محبت لے کے دنیا تو ٹر گیا مر گیا، فرمایا بھویں گناہگار ہووے سیاکار ہووے بدکار ہووے لیکن میری آل نال پیار کردہ ہووے، فرمایا اودوں تک موت نہیں آوے گی جدوں تک رب تعالیٰ توبہ دی توفیق نہیں عطا فرما دے گا۔ اگے سرکار نے فرمایا الا ومن مات علی حب آل محمد مات مؤمنا مستکمل الایمان، فرمایا لوگو خبردار خبردار جیڑا بندہ میری آل دی محبت دل دے اندر رکھ دا ہوئے گا، جدوں موت آوے گی کامل ایمان والا ہو کے مرے گا۔ اگے فرمایا الا ومن مات علی حب آل محمد بشرہ ملک الموت بالجنت ثم منکر و نکیر، آپ نے فرمایا لوگو جیڑا بندہ میری آل نال پیار کردہ ہوئے گا محبت کردہ ہوئے گا، جدو دنیا تو جاوے گا ملک الموت جدو ان دی جان روح قبض کرنے واسطے آنگے، پہلے جنتی خوشخبری دے منگے، پھر ان دی روح قبض کرنگے تے جدو اے بندہ قبر دے اندر جاوے گا، اندہ سوال تے جناب امتحان بعد اندر ہوئے گا، منکر نکیر پہلے انہوں جنتی بشارت دے چھڑنگے۔ اگے سرکار نے فرمایا الا ومن مات علی حب آل محمد جعل اللہ قبرہ مزار ملائکۃ الرحمت، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگو جیڑا میری آل نال محبت کردہ ہوئے گا جدو دنیا تو چلا جاوے گا، لوگوں نو جناب جیسا بھی سمجھن او جیسا بھی کردار دا حامل ہوئے، لیکن میری آل نال پیار کرنے والا ہوئے، میری آل نال پیار کردہ ہوئے، فرمایا جدو دنیا تو جاوے گا ان دی قبر جتھے بنے گی، جتھے ان دی قبر بنے گی، رب تعالیٰ رحمت فرشتیانو بھیجے گا، اللہ فرماوے گا قیامت تک ان دی قبر دی زیارت کر دے رہو، ان دا طواف کر دے رہو، ان دے واسطے اصالِ ثواب دا اہتمام کر دے رہو۔ اگے فرمایا الا ومن مات علی حب آل محمد مات علی السنت والجماعت، سرکار نے فرمایا لوگو جیڑا میری آل نال محبت کردہ ہوئے گا وہ جدوں بھی مرے گا مذہب اہل سنت و جماعت مرے گا۔
ہن جناب سرکار کو پوچھیا گیا یا رسول اللہ اے تے محبت والیاں دا انعام ہے، جے کوئی دشمنی کردا ہووے، جے کوئی دل دے اندر بغض رکھدا ہووے، اندروں عداوت رکھدا ہووے، گھوریاں پا کے تہاڈی آل نو ویندا ہووے، گل گل نال آکھے جناب تہاڈا اسی حیا اس واسطے کرنے آ کہ تسی نبی دی آل ہو، احسان بھی جتا دیندا ہووے، کہہ دے پیراں دے پتر ہو، اس واسطے حیا کرنے آ سیانے آندے نے اگر بندہ وڈے دا حیا کرے تے نال اے بھی کہہ دے جا میں تینوں وڈا سمجھ کے پیا چھڑنا، فرمایا اے کوئی حیا نہیں، اے احسان پیا کر گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانوں غور کرے آجے، ایسے ہی کتاب دے اندر جناب علامہ مومن شبلنجی رحمت اللہ تعالی علیہ فرمو دے نے ایک بندہ مدینہ منورہ دے اندر آن لگ گئے، ایک بندے نے جناب ہدیہ دیتا، پیسے دیتے، کہن لگا سرکار دے شہر پیا جانا ہے، اوتھے جیڑے صحیح العقیدہ سید اگر ملن اے میری طرفوں تحفہ انہوں دے دیا جے۔ اے بندہ جدو مدینہ منورہ دے اندر پہنچیا، لوکانوں پوچھیا، کہن لگے یار ایتھے کوئی صحیح العقیدہ سید ہیں؟ انہاں کیا نہیں ایتھے جننے سید نے شیعہ نے انہاں دا عقیدہ ٹھیک نہیں، کہن لگا پھر میں پیسے نہیں دینے۔ ایک سید زادہ اس بندے دے کول آ کے بہ گیا، اے بندہ پوچھ دے یار تو سید ہے؟ کہن لگا ہاں میں سید ہاں، میں سرکار دی آلہ۔ تے انہیں پوچھیا تیرا عقیدہ کی ہے؟ کہن لگا میں شیعہ ہوں وہاں۔ انہیں دل دندر خیال کیتا، کہن لگا جے شیعہ ہے پھر میں تینوں پیسے نہیں دینے، میں سید اسے نوی پیسے دیواں گا جیڑا اہل سنت و جماعت ہوئے گا۔ تو ابو بکر صدیق دا منکر ہے، حضرت عمر پاک دا منکر ہے، میں تینوں پیسے نہیں دینے۔ غور کرے آجے ہے سید لیکن عقیدہ ٹھیک نہیں۔ انہیں بندے نے جدو دل دندر بات سوچی ہے، جدو ستا ہے ویخدہ کیے خواب دے اندر جناب، ویخدہ کیے پل سرات پل سرات، اے بندہ جدو گزرن لگ گئے ہیں، حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آ گئیاں نے، اے جدو جنت دے اندر داخل ہون لگا، سیدہ فاطمہ الزہرا نے روک دیتا ہے، آپ نے فرمایا تو جنت نہیں جاوے گا۔ اے بندہ جیڑا مدینہ منورہ گیا ہے، عقیدہ بھی ٹھیک ہے، آقا نال پیار کرنے والا، صحیح العقیدہ سیدہ نال پیار کرنے والا ہے، لیکن جنت دے اندر داخلے تو منع ہو گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بھی آگئے، حضرت عمر پاک بھی آگئے، حضرت ابو بکر صدیق بھی آگئے۔ جدو آگئے نے سرکار نے فرمایا بیٹی انہوں جنتوں کو روکے آئی۔ آپ نے عرض کی تھی ابا جی انہوں جنت دو، اس واسطے روکے آئے انہیں میرے پتر دا رزق روکے آئے، انہیں میرے پتر دا رزق روکیا، انہوں میں جنت اندر نہیں جان دے مانگی۔ سرکار نے فرمایا بیٹی اس واسطے روکیا کہ ابو بکر دا اے منکر ہے، حضرت عمر پاک دا منکر ہے۔ سیدہ فاطمہ الزہرا نے حضرت ابو بکر تے عمر پاک والوے کیا، عرض کی آپ نے فرمایا اے ابو بکر تے عمر فاروق کیا اگر تہانوں کوئی بندہ نہ مننے ہووے میری اولاد میرا پتر ہووے تہانوں نہ مننے کیا تسی ان دی پکڑ کرو گے، ان دے کولوں مواخذہ کرو گے، ان دا حساب لو گے؟ انہاں دوواں نبی دے یاراں نے فرمایا نہیں اسی انہوں معاف کر دیا، تہاڈا ہووے تہاڈا پتر، اگر سانوں نہیں مندا اسی معاف کر داں گے۔ جدو آپ نے معاف کیتا ہے بندہ دا میری آنکھ اگڑی، میں رات ہی اٹھیا، میں پیسے پڑے تے سیدزادے گل چلا گیا، جا کے ہاتھ بن کے پیسے بھی پیش کیتے، نال عرض کیتی حضور اے واقعہ میرے نال ہویا ہے، تہاڈا عقیدہ ٹھیک نہیں سی، اس واسطے میں تانوں پیسے نہیں دیتے ہیں، لیکن سیدہ فاطمہ الزہرا نے جنت تو روک دیتا ہے۔ اے بندہ سیدزادے دی اکھاں دے اندر آنسو آ گئے،
کہن لگے میں نبی دے یارانو نہیں منیا لیکن میری نسبت میرے آقا نال ہے، میری نسبت میری ماں نال ہے، میری ماں نے مینوں نہیں بلایا، میں اگرچہ انہاں دے وفاداراں دے خلاف گیا، انہاں دے حبداراں دے خلاف گیا، ہاتھ بن کے عرض کیتی مولا میں جو دشمنی کردا رہا مینوں معاف کر دے، اج تو بعد میں ابو بکر نو بھی مناں گا، عمر پاک نو بھی مناں گا۔ مسلمانوں ہن اندازہ کرو ہے شیعہ لیکن ہے اصلی سیدزادہ، ہن جناب شیعہ سمجھ کے محبت نہیں کی تھی، سیدہ فاطمہ الزہرا نے جنت دے اندر نہیں جان دیتا، ہن اگر ہووے بھی بندہ سیدزادہ اصلی سیدزادہ ہووے بھی اہل سنت و جماعت نبی دا دیوانہ ہووے، نبی دے یاراں دا بھی عاشق ہووے، ابو بکر دی صداقت دا بھی اعلان کردہ ہووے، حضرت عمر پاک دی عدالت دا بھی جناب اعلان کردہ ہووے، عثمان غنی دی سخاوت دا بھی پرچار کردہ ہووے، حضرت امیر معاویہ دی سیاست نو بھی پر حق مندہ ہووے، پھر جیڑا ایسے سید نال دشمنی کرے، ایسے سید نو اکھاں پاڑ پاڑ کے ویکھے، ایسے سید دے خلاف بغاوتاں دا جناب اعلان کرے، رب کعبہ دی قسم ہے زمین بدل سکتی ہے، آسمان ٹوٹ سکتا ہے، زمین پھٹ سکتی ہے، لیکن ایڈا ہنیر نہیں ہونا، اے میرے نبی دی آل دا منکر کدی جنت نہیں جا سکتا۔ تفسیر حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر علیہ السلام دی ملاقات ہوئی 15ویں 16ویں پارے دے اندر، 15ویں دے اختتام تے اور 16ویں دے آغاز تے اللہ نے بڑے اہتمام نالے واقعہ بڑی تفصیل نال بیان فرمایا۔ حضرت موسیٰ علیہ السلام تے حضرت خضر علیہ السلام دوویں اللہ دے نبی نے جا رہے نے، ایک پنڈ دے وچوں لنگے، بھوک بڑی لگی، رات دا بھی ٹائم ہے، پنڈ والوں نے کہا یار کوئی روٹی دے دیو، انہاں کہا جی نہیں روٹی نہیں دینی، ہیں کون؟ اللہ دے نبی، توجہ ہے جی، روٹی پنڈ والوں نہیں دیتی، کیا جی رات رکھ لو نا، جی رواج نہیں ہے، اگاں چلے جو، رات بھی نہیں رکھیا، جا رہے نے تے نظر پئی کہ ایک دیوار نہ ٹیڑھی ہوئی ہے، دیوار ڈگن والی ہے، حضرت خضر علیہ السلام نے اپنی تلوار دی اڑیس دیتی تے دیوار سیدھی کر دیتی، دیوار سیدھی کر دیتی، کوئی معاوضہ نہیں، کوئی جناب اجر نہیں، کوئی اجرت نہیں لئی، حضرت موسیٰ علیہ السلام نے چڑھ گئی، بڑے جلالی نبی سن، انہاں کہا جی عجیب بندے ہو تسی، انہاں سانو روٹی نہیں دیتی، انہاں سانو پانی نہیں پیایا، انہاں سانو رات نہیں رکھیا، تے تسی چلو جے دیوار سیدھی کرنی سی تے کوئی بدلے چ لے لو، روٹی منگ لو، کوئی اجرت لے لو، کوئی روٹی تے کھا لیں دے آپاں، کوئی پانی تک نہیں نہ پیایا، تساں بغیر اجرتوں بغیر مزدوری تو دیوار سیدھی کر دیتی، ہن ذرا توجہ کرے آجے کیوں کی تھی؟ حضرت خضر علیہ السلام فرمان لگے وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، فرمایا انہاں بچیاں دی وجہ تو نہیں میں کیتی، یہ دو بچے نے یتیم نے، اس دیوار دے تھلے خزانہ ہے، اس دیوار دے تھلے انہاں دا باپ انہاں واسطے خزانہ نپ گیا، اگر دیوار ڈگ پیندی خزانہ ظاہر ہو جاندہ، لوگاں لے جانا سی، انہاں بچیاں نو نہیں سی ملنا، لیکن میں سیدھی کر دیتی، تے پوچھا کیوں کیتی؟ فرمایا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا، انہاں دا باپ نیک سی۔ حضرت قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالیٰ علیہ تفسیر مظہری دے اندر بیان فرماؤ دینے کہ انہاں دا ڈیریکٹ باپ کو اللہ دا ولی نہیں سی، انہاں دا دادا اللہ دا ولی نہیں سی، انہاں دا پردادا اللہ دا ولی نہیں سی، چردادا ولی نہیں سی، بلکہ 7ویں پشت دے اندر جا کے 7ویں نسل دے اندر ایک اللہ دا ولی گزرے ہے۔
تے اس اللہ دے ولی دی وجہ تو اس ولی دا حیا کردیاں حضرت خضر علیہ السلام نے دیوار بغیر اجرت بغیر مزدوری تو سیدھی کر دیتی. ہن اندازہ کرو اگر 7ویں لڑی دے اندر ایک اللہ دا ولی ہوئے ان دی 7ویں نسل دے اندر اولاد ہے تے اللہ تعالیٰ ان دی اولاد دے خزانے دی حفاظت واسطے اپنے نبی دی ذمہ داری لا رہے ہیں, نبی دی ڈیوٹی لا رہے ہیں کہ اے میرے نبی اینا بچیاں دی 7ویں نسل دے اندر میرا ایک ولی گزرے ہے, اینا دا حیا کری, اینا دے حفاظت کر. تے جے 7ویں نسل دے اندر ایک ولی ہوئے اینا احترام اینا حیا اینا ادب تے جناب جے اونا اس آل دی اس اولاد دا کی حیا ہوئے گا جنہ دے اتے ولی نہیں, غوث نہیں, قطب نہیں, ابدال نہیں, تابی نہیں, صحابی نہیں, پھر نبی نہیں بلکہ امام الانبیاء جنہ دا وڈیرا امام الانبیاء ہون, نبیاں دے تاجدار ہون, نبیاں دے سردار ہون. تو کیا اس نبی دی جڑی نسل ہوئے گی اندے نال جے ایک ولی دی نسل نال پیار کرنا تے انہاں دے خزانے دی حفاظت کرن واسطے اللہ نبی دی ذمہ داری لا رہا ہے. تے پھر جڑے امام الانبیاء دی نسل ہوئے گی, امام الانبیاء دی نسل ہوئے گی, انہاں دی آل تے اولاد ہوئے گی, انہاں نو اللہ تعالیٰ انہاں نال سانو کنی کو اللہ تعالیٰ ساڈے تے لازم کرے گا کہ انہاں نال پیار کرے آ جی, انہاں نال محبت کرے آ جی. علامہ مومن شبلنجی رحمت اللہ تعالیٰ علیہ فرماؤں نے کہ ذرا غور کرے آ جی, جدو سرکار ہجرت فرما کے گئے نا مدینہ منورہ دے اندر تے ابو لہب دی بیٹی بھی ہجرت کر کے گئی. ابو لہب دی بیٹی ہجرت کر کے جدو گئی مدینہ منورہ دے اندر تے کسے نے انہوں نے کیا کہ تیری ہجرت دا کوئی فائدہ نہیں, تیری ہجرت دا کوئی فائدہ نہیں ہے. انہوں نے کیا جی کیوں؟ تو وہ کہنے لگے کہ اس واسطے تو ان دی بیٹی ہے جنہوں اگ والا کیا گیا, اگ جہنم دا ایندھن جیڑا بندہ ہے نا ابو لہب, تو ان دی بیٹی ہے جہنم دے ایندھن دی بیٹی ہے. ابو لہب دی بیٹی کلمہ پڑھ لیا سی, مسلمان ہو گئی سن. تے جدوں انی گل سنی نا تے اکھاں دے اندر آنسو آ گئے تے سرکار دی بارگاہ دے اندر گئیاں, جا کے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے گل مینوں کسی نے کیتی کہ تیری ہجرت دا کوئی فائدہ نہیں تینوں ہے. جدوں سرکار نے انی گل سنی نا تے سرکار جلال دے اندر آ گئے, سرکار غصے دے اندر آئے تے منبر پاک تے سرکار تشریف فرما نے فرمایا بلاؤ سارے صحابہ نو, سارے صحابہ کٹھے ہو گئے. آپ نے فرمایا لوگو انہاں لوکاں دا کی حال ہوئے گا جڑے لوگ میری آل میرے نسب والیاں نو میرے خاندان والیاں نو تکلیف دے رہے نے. فرمایا جن نے میرے خاندان والیاں نو تکلیف دیتی مت سمجھے انہاں میرے خاندان نو تکلیف دیتی, فرمایا انہیں مینوں تکلیف دیتی, اور جن نے مینوں تکلیف دیتی فرمایا انہیں اللہ نو تکلیف دیتی, تے جن نے اللہ نو تکلیف دیتی ان دا ٹھکانہ جہنم دے اندر بنایا جاوے گا, ان دا ٹھکانہ جہنم دے اندر بنایا جاوے گا. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو پوچھا گیا یا رسول اللہ تواڈی آل نال بغض تے اناد رکھدا ہوے ان دا کی حال ہوے گا؟ سرکار نے فرمایا الا ومن مات علی بغض آل محمد جاء یوم القیامت مکتوبا بین عینیہ آئس من رحمت اللہ. اللہ تعالیٰ دے محبوب نے فرمایا جڑا بندہ میری آل نال بغض تے اناد تے نفرت دا رشتہ رکھدا ہوے گا نا, فرمایا جدو وہ مرے گا تے قیامت والے دن وہ بندہ آوے گا تے ان دے اینا دو اکھاں دے درمیان پشانی تے لکھیا ہوئے گا آئسن من رحمت اللہ, کہ اے او بدبخت ہے جیڑا اللہ دی رحمت تو مایوس کر دیتا گیا ہے. انہوں اللہ دی رحمت میسر نہیں ہے, انہوں اللہ دی رحمت نہیں ملے گی. اگے سرکار نے فرمایا الا ومن مات علی بغض آل محمد مات کافرن,
فرمایا بندہ نمازاں پڑھدا ہوئے روزے بھی رکھدا ہوئے حج تے زکاتاں بھی دیندا ہوئے لیکن جے نبی دی آل نال بغض ہے دشمنی ہے تے فرمایا مر گیا دشمنی لے کے فرمایا انہاں نمازاں نہیں ویکھیاں جان گیاں روزے نہیں ویکھے جان گے سرکار نے فیصلہ کر دیتا فرمایا نمازاں پڑھدا بھی مر جائے تے کافر ہو کے مرے گا ایمان لے کے دنیا تو نہیں جائے گا اگے فرمایا الا ومن مات علی بغض آل محمد لم یشمی رائحۃ الجنتی فرمایا جیڑا بندہ میری آل نال بغض تے دشمنی کردا ہوئے نا فرمایا انہوں کدی جنت دی ہوا بھی نہیں آنی جنت دی خوشبو بھی نہیں آنی حدیث پاک اندر آوندا ہے سرکار نے فرمایا 500 سال بندہ سفر کردا رہے 500 سال بندہ سفر کرے تے جتنا سفر 500 سال دے اندر بندہ کر لے گا اینی دور تک جنت دی خوشبو جانی ہے لیکن جن دے دل دے اندر میرے نبی دی آل دی محبت نہیں نا بغض ہے دشمنی ہے وہ جنت تو اینا دور رکھیا جائے گا کہ ان دے تک جنت دی خوشبو بھی نہیں جاوے گی اسیانے جی کند آدب ہے جی 3 بندے ایسے ہوئے نے جڑے کسے دا ادب کر دیا نا انہوں نے بڑی تکلیف ہوندی ہے بڑی تکلیف ہوندی ایک کو بندہ جڑا چودھری بن جائے ساڑھے معاشرے دے اندر جڑا چودھری بن جائے وہ کسے دا مرید ہونا گوارا نہیں کرنا کیونکہ انہیں اپنے بڑے مرید ہو جاندے نے وہ صاحب لاؤندہ بھی ہوں میں جا کے کسے دے کے چکاں میرے اگے بڑے چکنا لے میں چکاں گا تے لوگ کی کہن گے دوجا وہ بندہ جڑا کچھ پڑھ جائے نا بہتا پڑھ جائے تے ان دے دماغ تے ان دی پڑھائی غالب آ جائے تے او بندہ بھی کسے نال محبت تے کسے دا ادب احترام نہیں کردا ہاں پڑھائی کیتی ہوئے تے نال بزرگاں دے جوڑے بھی سدھے کیتے ہون بزرگاں دے جوڑے بھی سدھے کیتے ہون تے پھر ادب تے احترام مل جاندا ہے حضرت امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سبق پڑھا رہے ہیں شاگرد بیٹھے نے حدیث دا سبق پڑھا رہے ہیں نال چھوٹے چھوٹے بچے نہ کھیڑ رہے ہیں انہاں دی گیند آئی تے ایک بچہ گیند لین واسطے آیا تے امام صاحب کھڑے ہو گئے توجہ کریں امام صاحب کھڑے ہو گئے وہ بچہ گیند لے کے چلا گیا پھر گیند آئی بچہ آیا پھر کھڑے ہو گئے وہ گیا تھا بہ گئے پھر کچھ دیر بعد بچہ گیند آئی بچہ لین آیا پھر کھلو گئے ہن بڑھاپا بھی گئے حدیث دا سبق پڑھا رہے ہیں اور جناب گوڑیاں دے اندر درد اٹھ دے بھی تکلیف نال نے بیندے بھی تکلیف نال نے جدوں 6-7 وار وہ بچہ آیا تے آپ کھڑے ہو جاندے نے جاندہ ہے تے بیٹھ جاندے نے شاگرداں دے صبر دا پیمانہ لبریز ہویا کہنے لگے حضور کی پہ کر دیو اے تے بچیاں دا کام ہے انہاں آنے آدھے رہن گے جاندے رہن گے تسی بار بار کیوں کھڑے ہو جاندے ہو اے تے 100 وار آن گے 100 وار جان گے فرمایا اے بچہ 100 وار آوے گا تے 100 وار میں کھڑا ہوں گا فرمایا جے 100 وار آیا میں 100 وار ہی کھڑا ہوں گا حضور کیوں فرمایا تنہوں پتہ نہیں اے بچہ میرے استاذ دا پتر ہے میرے استاذ دا پتر ہے یار جے استاذ دا پتر ہوئے تے او امام جنہ دی پیروی کر کے لکھاں لوگ ولی بن گئے جنہ دی پیروی کر کے میاں شیر محمد شرکپوری رحمت اللہ تعالیٰ علیہ بنے حضرت داتا علی حجویری جناب اے اللہ دے برگزیدہ ولی بن گئے حضرت خواجہ عالم پیر غلام مرتضیٰ حضرت خواجہ عالم پیر نور محمد فنافر رسول رضی اللہ تعالیٰ عنہما لکھاں لوگ ولی بنے وہ اپنے استاذ دے پوترے دا یہاں کر رہے ہیں کہ جے استاذ دے پوترے دا انہا یہاں ہے تے پھر ساڑھے نبی دی آل دا کتنا یاد جانا استاذ صاحب امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جس محلے دے اندر رہندے سن اسی ہی محلے دے اندر آپ دے استاذ صاحب بھی رہندے سن آپ دے استاذ صاحب رہندے سن تے جس پاسے آپ دے استاذ صاحب دا گھر سی نا جس پاسے آپ دے استاذ صاحب دا گھر سی آپ نے ساری زندگی اس پاسے لتاں کر کے نہ بیٹھے نے نہ لیٹے نے ساری زندگی آپ نے لتاں نہیں کیتیاں کیوں فرمایا پیر نہیں کیتے کیونکہ ادھر میرے استاذ دا گھر ہے یار جے استاذ دے گھر دا اتنا ادب ہے تے حیاء احترام ہے تے پھر ساڑھے نبی دی آل دا کتنا حیاء ہوئے گا لوگ کہتے ہیں جی حیاء کہاں دا پھر جناب اسی اپنیاں دلیلاں دین لگ پہنے ہیں
بس ایک بات یاد رکھو کہ ادب ادب ہے، اور جڑے جنہ دا ادب بندا ہے نا انہاں دا ادب ہر حال چ کرنا ہی کرنا ہے۔ میں مثال دینا کہ ایک ماں ہے، وہ انگوٹھا چھاپ ہے، چٹی انپڑھ ہے، بیوی بی اے کیتا، ایم اے کیتا، ایم فل کیتا، ہن دسو ادب ماں دا کیتا جائے گا یا بیوی دا کیتا جائے گا؟ ماں تے چٹی انپڑھ ہے، انہوں تے الف تو بے نہیں لکھنی آندی نہ پڑھنی آندی، بیوی ایم فیل ہے، جناب ان دا ادب نہیں کر رہے، کیونکہ ماں دا ادب کرن دا حکم اللہ نے دیتا ہے تے اللہ دے رسول نے دیتا ہے۔ ماں ناظرہ قرآن بھی نہیں پڑھی، بیوی بہترین قاریہ ہوئے، بہترین عالمہ فاضلہ ہوئے، قرآن دی حافظہ ہوئے، لیکن ان دی عالمہ ہون دی وجہ تو فاضلہ بھی ہے، لیکن اس دے باوجود بھی جنت ماں دے پیران تھلے ہوئے کہ بیوی دے پیران تھلے نہیں ہوئے۔ ماں پہمیں ناظرہ قرآن بھی نہ جان دی ہوئے، کیونکہ اللہ دے محبوب نے فرمایا کہ جنت ماں دے پیران تھلے۔ ان بندہ آکھے جی نہیں ویکھو نا، میری ماں تے قرآن بھی نہیں جان دی، پڑھنا نہیں جان دی، الف بے نو ہوندی نہیں، میری بیوی قرآن دی حافظہ، قرآن دی قاریہ، عالمہ فاضلہ، تے جنت ان دے پیران تھلے ہونی چاہی دیئے۔ فرمایا نا نا ان دا مقام ہوئے، اے پھامیں قرآن پڑھی ہے یا نہیں پڑھی، لیکن جنت ان دے پیران تھلے، تیری جنت فرمایا ان دے پیران تھلے۔ سید زادہ جیسا بھی ہوئے۔ اللہ حضرت امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ کو پوچھا گیا، حضور سید نو زکاة دینی جائز ہے؟ سید نو زکاة دینی جائز ہے؟ تو آپ نے 1.5 صفحہ لکھ دیتے تو لکھ کے نا، مطلب انہاں بھی کہہ سکتے سن بھی جائز نہیں ہے سید نو زکاة دینی، لیکن آپ نے یہ بھی گل لکھی تے دلائل دین تو بعد اینڈ تے فرمایا بدبختہ جندہ نانے دا صدقہ کھا رہے ہیں، جنہ دے نانے دا تو صدقہ کھا رہے ہیں، انہاں نو دین واسطے تیرے کول صرف زکاة ہی بچی، اپنے گناہاں دی میل ہی تیرے کول بچی ہے۔ فرمایا ہو جا کے اس نبی دی آل نو دے رہے ہیں جن دے صدقے رب نے تینوں عزتاں دیتیاں، جنہ دے نانے دا صدقہ رب نے تینوں نام دیتا، پہچان دیتی۔ فرمایا بدبختہ جی اس نانے دی آل نو دے نہیں تے اپنے کولوں توفہ دے، زکاتاں ہور غریباں نو پچا، اے صدقہ فطر ہور ماڑیاں نو دے، جے نبی دی آل دی خدمت کرنی ہوں تے توفہ دے انہاں نو، اپنے کولوں اور خدمت کر۔ تو چاہنا ہے بھی زکاة بھی ادا ہو جائے تے نبی دی آل دی خدمت بھی ہو جائے، نا نا فرمایا نبی دی آل جڑی ہے نا وہ تیرے گناہاں دی میل کھان والی نہیں ہے، اپنے گناہاں دی میل کسی ہور نو کھوا، ایتھے اپنا پاک تے صاف تے ستھرا مال لینا تے۔ اللہ پاک سانو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آل پاک دا حیا کرن دی توفیق عطا فرمائے، انہاں دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے۔ سادات جیسے بھی اللہ حضرت صاحب نے گل لکھی تے قصہ ہی مکا دیتا۔ میں ایک بات الجھن دا شکار ہوندا سا کہ یار جڑے سید زادے نمازی نہیں ہوندے، بظاہر داڑیاں مونے ہوندے نے، سرکار دی شریعت نو نہ چھڑ دیتا تے انہاں دا حیا ادھر فتاوہ رضویہ پڑھ دیا سامنے آ گیا۔ امام صاحب نے فرمایا سید ہووے اصلی سید، ہووے اصلی سید تے فرمایا او گمراہ بھی ہووے نا تے ان دا حیا کرنا پھر بھی تواڈے تے لازم ہے، ان دا ادب احترام کرنا پھر بھی تواڈے تے لازم ہے۔ اللہ پاک سن عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ